آیا کل نبیاں دا پیر، پیر انوکھڑا آیا کل نبیاں دا پیر، پیر انوکھڑا آیا کل نبیاں دا پیر، غیب الغیب دے سو آیا اتے آ کے روپ وٹایا، خالق دی تصویر میں صدقے جاواں، میرے خالق دی تصویر، پیر انوکھڑا آیا کل نبیاں دا پیر، دیو مبارک مینو سکھیاں، دیو مبارک مینو سکھیاں، لگ گیاں مائی نال میریاں اکھیاں، میری بدل گئی تقدیر، میری بدل گئی تقدیر، پیر انوکھڑا آیا کل نبیاں دا پیر، اور غوث کتب سب ایندے پردے، غوث کتب سب گلی سج گئی، ایندے پردے، میرا بھی گھر سج گیا، مرحبا یا مصطفیٰ، مرحبا یا مصطفیٰ، مرحبا یا مصطفیٰ، مرحبا یا مصطفیٰ، میں صدقے جاواں اتھے کون فرید فقیر، تیار ہے، مرحبا یا مصطفیٰ، مرحبا یا مصطفیٰ، دنیا میں جہاں دنیا میں جہاں بھی رہے آباد رہیں گے، آباد رہیں گے، کون جو آمنہ کے لال کا میلاد کریں گے، جو آمنہ کے لال کا میلاد کریں گے، میلاد کریں گے، میلاد کریں گے، جھنڈے لگاؤ گھر کو سجاؤ، جھنڈے لگاؤ گھر کو سجاؤ، کر کے چراغاں، کر کے چراغاں خوشیاں مناؤ،